دسو مائی جیتیاں نہیں ملنا، اسی مر کے۔ تے جھوٹے وساہ تے بن کے سوالی حیاتی چا گھالی۔ محبت دی راہ تے جھوٹے وساہ تے بن کے سوالی حیاتی چا گھالی۔ میری لا ابالی اوندی کم خیالی، نہ میں سرت بھالی نہ اس لج کوئی پالی۔ میری لڑکھڑا گئی شرابی طبیعت، اوندے کاوڑ جنا گئی عقابی طبیعت۔ وٹ گھت کے متھے تے رنج ہو کے بولے، اساں تیرے اج تائیں نئیں شجرے پھرولے۔ اساں تیرے اج تائیں نئیں شجرے پھرولے۔ خیرات منگن دے کر کے بہانے، اچیاں محلاں تے رکھدا نشانے۔ غریبی دی ہرگز سیاہ رات بھل نہیں، میں ہس کے بھلایا اے اوقات بھل نہیں۔ تیرے ورگے بندے فطری درندے، محبت کے سمجھن جنگلی بشندے۔ آہندے خوددار جذبے بغاوت تے تلے۔ خوددار جذبے بغاوت تے تلے، مگر جوش وچ نہ اساں ہوش بھلے۔ سر خم چا کیتا، نمائیاں چا اکھیاں، لدیاں چا جھوکاں تے پٹیاں چا پکھیاں۔ ان ڈٹھی منزل تے تھی پئے روانہ، ساڈا حال تک کے ہسیا زمانہ۔ دوویں ہتھ اٹھا کے صدا کر کے ٹر پئے، ظالم دے حق اچ دعا کر کے ٹر پئے۔ بھائیں بھائیں کے ڈٹھا صدا کوئی نہ اپڑی، اچے محل تائیں وفا کوئی نہ اپڑی۔ اسے دیہہ توں دل نوں چا دتا اے دلاسا، جو شاہاں دی سنگت توں بہتر اے گاسا۔ خیرات فقیر دی۔ جیہڑے ہن تائیں گھر نہیں گئے، شاعری کن بیٹھے ہو تو ہن شاعری نوں اسے لیول توں شروع کرنا۔ میں تہانوں اس مجمع چ قسم چا کے دینا، مینوں اپنے استاد ہاشم صاحب دی جتیاں دی قسم ہے، میں پنجاب دھرتی دا او شاعر ہاں جیں کاغذ تے کدی شاعری نہیں کیتی۔ نہ ویکھ کے پڑھیا، نہ کاغذ تے لکھیا۔ مینوں 4 گھنٹے سنو، مینوں اپنی ساری یاد ہے۔ نہ جانے کون دعاؤں میں یاد رکھتا ہے، میں ڈوبتا ہوں سمندر اچھال دیتا ہے۔ مینوں ساری یاد ہے۔ میری ذات، کیونکہ ہن اتھے اس شاعری دا مقام آ گیا جتھے بندے ہن بیٹھے نیں۔ اور اج پہلی واری بھائی مناظر لک دی زیارت ہوئی۔ میں اگے تو فرحت لک میرا بیلی ہے، مینوں دسیندا رہندا ہی۔ میری ذات خیرات فقیر دی ہے۔ ہک ترٹے ہوئے میں کشکول اچ ہاں۔ جے بیٹھے ہو شاعری سنن کر تو ہن بھجو میرے موڑ اچ وڑو۔ یار مینوں پن کے لئی ودا، گتی ترٹے ہوئے اچ ودا ہے۔ توں تاڑی ایہہ نہیں ماری جیویں اگلے مارنی ہی کائی نہیں۔ میں تو دو دوہڑے آکھساں گڈی نوں وڑ جاساں، تہاڈے پروں لتھاں، تاڑی مار کھول کے مار۔ میری ذات خیرات فقیر دی ہے۔ ہک ترٹے ہوئے میں کشکول اچ ہاں۔ اچھا، مینوں پن کے لئی ودا تے گتی ترٹے ہوئے چ ودا ہے۔ جیہڑا چن کے رکھ لے کول اپنے، خوش بخت انسان دی گول اچ۔ مطلب، میں تھوڑی جہی بریک نہیں کم کر گیا، بھائی اختر؟ جیہڑا چن کے رکھ لے کول اپنے، خوش بخت انسان دی گول اچ ہاں۔ میں قاسم کی ہاں، یار کی بنیا ہے۔ ودا خود اپنی پرچول اچ ہاں، نہیں سر لگدی، کوئی دس چھوڑے، میں آپ اچ ہاں یا ڈھول اچ۔ چوکھٹ تے دسو ہر کے توڑ آ گئے ہیں، متاں حشر دے ڈینہہ نہ ٹکرے، تائیں ڈر کے۔ متاں حشر دے ڈینہہ نہ ٹکرے، تائیں ڈر کے توڑ آ گئے ہیں۔ تے توں وی قاسم ہن نروار نہ کر، چپ کر کے توڑ آ گئے ہیں۔ تیری قسم اے جیندیاں نہیں ملنا، اسی مر کے۔ بندہ غیرت مند بھاویں دشمن ہووے، اوہدی قدر کریندے بندا ہے۔ بندہ غیرت مند بھاویں دشمن ہووے، اوندی قدر کریوے، حق بندا ہے۔ خوددار انسان دے گھر کولوں با ادب لنگھیوے، مار الطاف، با ادب لنگھیوے، حق بندا ہے۔ بندہ ایہو جیہا قاسم دھرتی تے ودا راڑ سدیوے، حق بندا ہے۔ جیہڑا پگڑی ویچ کے خوشیاں لئے، اونوں مار گھتی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ یار بندیا، داد بہوں ہائے ہائے والی کیتی ہے تے تاڑی والی گل۔ آپاں انج کر لینے ہاں۔ اک منٹ جی، مسئلہ ہے، پچھے پنج چھ استاد بیٹھن جی، آخری جوڑا سنا کے اجازت۔ دو بیلی مار الطاف۔ آپس وچ رٹھے ودے ہن۔ آ جاسی ویڈیو، تہاڈے والا آپے آ جاسی ویڈیو۔ اک منٹ۔ آپس وچ رٹھے ودے ہن۔ تسی میرا جوڑا سنو۔ آپس وچ رٹھے ودے ہن۔ اس نا راہ کھلار کے اوندا گٹ چا پدھیا۔ تے آخر میرا جوڑا انہیں لکا لیو۔ گٹ پدھ کے اس پتہ ہی آکھیا کی ہے؟ اس آکھیا، تیری سنگت دے صدقے کل لگدے، پراں بکل مار کھلوندے۔ ادھرلے وار۔ تیری سنگت دے صدقے کل لگدے، پراں بکل مار کھلوندے نے۔ ہن بخت تے بیلی رل کے قاسم میری شکل وسار کھلوندے نے۔ ساڈے اجڑن دا بس ذکر ہوندا ہے، بندے جس تھاں چار کھلوندے نے۔ اوئے کتے پلے ہوئے ساڈے ٹکراں تے، ایویں روک بازار۔ میرے استاد ہاشمی صاحب دا حکم ہے، دوہڑا، اے پتہ ہی ہے، سرٹیفکیٹ دے جاندا بھئی دوہڑا صحیح ہے۔ میری ذات خیرات فقیر دی ہے، ہک ترٹے ہوئے میں کشکول اچ ہاں، جیہڑا چن کے رکھ لے کول اپنے، خوش بخت انسان دی گول اچ ہاں۔ میں قاسم کی ہاں تے کی بنیا ہے، ودا خود اپنی پرچول اچ ہاں، نہیں سر لگدی کوئی دس چھوڑے، میں آپ اچ ہاں یا ڈھول اچ ہاں۔ سائیں ہویا انج، او جیہڑیاں آپ کے فرمائشاں جی، بسم اللہ۔ تاڑی مارو۔ ماشاءاللہ۔ پہلی گزارش تے ہے کہ ساڈے ہتھاں دی لگی ہوئیاں بوٹیاں تے انہاں تے کھلے ہوئے پھل، انہاں دی مہکار اگر ساریاں دے ذوق نوں معطر کیتا ہے تے پھر دعا تاں کرو۔ گل کردے پئے ہن کہ میں اسے ڈھول اچ ہاں یا آپ اچ ہاں، میں اتنی آکھساں کہ مینوں ہاتھ اچ رکھ یا تار اچ رکھ، مینوں دل اچ رکھ، بھاویں اکھ اچ رکھ، پر اکھ اچ رکھ۔ محبتاں ہن تہاڈیاں، کوئی ساڈا میچ نہیں ہے، میرے شاگرد ہے۔ مینوں ہاتھ اچ رکھ یا تار اچ رکھ، مینوں دل اچ رکھ یا اکھ اچ رکھ، پر اکھ اچ رکھ۔ مینوں آپ اچ رکھ، مینوں کہیں اچ رکھ، مینوں ہک اچ رکھ، مینوں لکھ اچ رکھ، پر اکھ اچ رکھ۔ مینوں گل اچ رکھ، مینوں ہتھ اچ رکھ، مینوں کٹھ اچ رکھ، مینوں وکھ اچ رکھ، پر اکھ اچ رکھ۔ او مینوں ہاشمی اپنی گلیاں دے کہیں اڑدے پڑدے ککھ اچ رکھ، پر اکھ اچ رکھ۔ کھلے دل نال جوڑ، کوئی نہیں ہوندا ہن۔ استاد ہوری پئے دینے، اکھ اچ رکھ اختر بھرا، تیری نذر دوہڑا، صرف اختر دی نذر دوہڑا ہے۔ ایہو تو دوہڑا آکھوں ہاں۔ او مانگا جن جی وی اختر تیری نذر دوہڑا کروں ہاں۔ اکھیں اچیاں ہن پر کہیں دی خاطر ہوئیاں جان کے جھکیاں وڈیاں۔ اکھیں اچیاں ہن پر کہیں دی خاطر، ہوئیاں جان کے جھکیاں ودیاں۔ دل، جگر، دماغ توں قیمتی ہو کے انجے مفت اچ وکیاں ودیاں۔ ہک در دی خاطر در در توں بھاویں قاسم دھکیاں ودیاں۔ اوئے مڈھوں ہو کدائیں تاں ویہدیاں ای نئیں ہکے تھار تے ٹکیاں۔ مڈھوں ہور کدائیں تاں ویہدیاں ای نئیں۔ تے تساں آکھیا کیوں؟ ہر اکھ وانگ پیویندی ہس ہس کے ہر جام دی شان ودھا کے۔ رل ویندن قاسم میخانے اکا اپنا حال ونجا کے۔ ساڈے در تے ساقی آ ویندا اے میخانہ سر تے چا کے۔ ہک شعر میں جی، مہر امجد لک اور فیصل مزمل لک۔ ہک دوہڑا لک لک کہتی ہوں۔ اساں۔ ہاں۔ اچھا، ایہہ شعر میں مٹھا جیہا آکھاں تے موٹو چس لا لیسو۔ میں ویہلیاں جملاں کدی نہیں۔ جیہڑا مٹھا آکھنا اے، میں مٹھا آکھنا، جیہڑا چاڑھ کے آکھنا اے، میں چاڑھ کے آکھنا۔ ایہہ مٹھا جیہا شعر سنے نا۔ اوئے لکاں لیا، اساں آپ توں آپ ٹھگیوݨا ہا، تسیں ٹھگدیاں تائیں تاں۔ اساں آپ توں آپ ٹھگیوݨا ہا، تسیں ٹھگدیاں تائیں تاں رہو ہا۔ ہن چمݨا قاسم پیراں نوں، ہنجوں وگدیاں تائیں تاں۔ ہاں، ہنجوں وگدیاں تائیں تاں رہو ہا۔ تے کنڈ مگروں سانجھ اکھیری سہی، اوئے متھے لگدیاں تائیں تاں رہو ہا۔ چلو قبر نہ ویکھو ہا، مر گیاں دی ساہ تکدیاں۔ اسی اعلیٰ ظرف شکاری ہاں، ساڈا عام شکار نہ سمجھیں۔ ایہہ میں جی آکھوں۔ لے، اس توں وڈی ٹرافی کیہڑی؟ بھائی، دوہڑا ثمر بھروانا، دوہڑا انج آندا جیویں بندے بلاڑے نوں سنیندے۔ او مینوں پیا آندا اے، فرمائش، تاڑی مارو ثمر بھروانے دی۔ ثمر بھروانے دی فرمائش تے دوہڑا سنیا اے۔ اس میرے دکھ دی رگ تے ہتھ رکھیا۔ سائیں، دو دوست ناراض ہن، انہاں دی ناراضگی نہ مکی، پر ہک دے ساہ مک۔ لکاں آلیو، انجے منٹ تے ڈیڈھ لگنا، میں آئیں وگ جاونا، تساں سوچیندے رہنا، پیتا کی آہی، او کی سنیندا اے، تے اساں کی سنیا۔ سائیں، ہک ثمر بھروانے دی فرمائش تے دوہڑا اے، دو دوستاں دی ناراضگی نہ مکی، ہک دے ساہ مک گئے۔ جیندے ہن اس بندے جیں فرمائش کیتی، اوندا ظرف ویکھو تے میری کم از کم کوشش ویکھو۔ اوندے ساہ نہ مکے، اوندے ساہ مک گئے، لڑائی تاں مکی کائی نہ۔ جدوں اوندے ساہ مکے، اوندی میت نوں چا کے اسے گلی چوں ٹپ پئے۔ مہر اورنگزیب لک بیٹھا اے، میں ادھر توجہ کریں، امجد لک وی بیٹھو سی۔ سائیں، اوندی لڑائی نہ مکی، پر ہک دے ساہ مکے، جیندے ساہ مکے نا، اسے دی میت نوں چا کے اسے دی گلی چوں ٹپ پئے۔ جدوں ہن اتھوں اگاں تساں بولو۔ ایہہ تہانوں میں دسنا کہ ہویا کی۔ ہن اتھے لکاں آلیو، جے تساں میرے شعر نال زیادتی کیتی تے میں تہاڈے نال زیادتی ایہہ کرنی، میں ایہہ بھج جاواں۔ ایہہ سدھی جیہی گل اے۔ سائیں، انہاں دی او کوئی ناراضگی نہ مکی۔ میت چوں آواز کی آئی اے؟ ہن میں تہانوں پورا سناں، کیونکہ میں کرکٹ کھیڈنا، باندر قلعہ کھیڈنا، میں کوئی ایویں شاعر ہاں؟ ایہہ باندر قلعہ اے اج کل دا مشاعرہ۔ نہ سک سمجھنا اے۔ اس الطاف بھروانا، میت چوں آواز کی آئی اے؟ ہائے رکھو میت جناب دی چوکھٹ تے، دسو ہر کے توڑ آ گیا۔ کجھ پڑھیا۔ رکھو میت جناب دی چوکھٹ تے، دسو ہر جے توڑ آ گئے ہیں، متاں حشر دے ڈینہہ وی نہ ٹکرے، تاں ڈر کے توڑ آ گئے ہیں۔ توں وی قاسم ہن نروار نہ کر، چپ کر کے۔ نہیں، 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 اے میرے نال دے آ۔ چپ کر کے توڑ آ گئے ہیں، تیری قسم آئی، جیندیاں نہیں ملنا، اسی مر